دین نال پیار کرو. آخری سمجھو ہن 5 وظیفے سن لو. چلدے پھردے کسرت نہ پڑھو. کسے چھلے, کسے کڑے, کسے دھاگے, کسے جعلی بابے دی لوڑ نہیں. خواتین ذرا دھیان نہ سنیو, خواتین دے عقیدے تھوڑے جے کمزور ہوندے نے. صبح سحری تو لے کے افطاری تک آٹا گندے پڑھو, سحری بناندے پڑھو, افطاری بناندے پڑھو, تسی دکاناں تے بیٹھے پڑھو. 5 وظیفے پڑھدے رہا جے, اللہ تہاڈی زندگی دے غماں نو خوشیاں اندر تبدیل کر دے گا. ادھروں عید واسطے آؤ گے تو عجیب ہی برکتاں محسوس کرو گے. ہن میں 5 وظیفے تہاڈے سامنے بیان کر دینا. سب نالوں وظیفہ, پہلا وظیفہ جے ایمان تازہ ہوئے نا, پھر پاویں محبت دے نال میرے ال ویکھ کے ایمان تازہ کرے ہو. روزے دی حالت دے اندر پڑھنا ہے حسبنا اللہ و نعم الوکیل. پھر کی ہویا میں بیمار ہو گیا, مینوں اللہ کافی ہے. پھر کی ہویا میری دھی بیمار ہو گئی ہے, سانو اللہ کافی ہے. پھر کی ہو گیا میرا نقصان ہو گیا, لوکو مینوں اللہ کافی ہے. جے دے پیار چ میں بھکھاں, جے دے پیار چ میں پیاساں, او اللہ مینوں اپڑے گا, میرے تے رحمتاں دے چھٹے پاوے گا. حسبنا اللہ و نعم الوکیل. بول سکے نے تکلیف اندر ہے, پر آندا لوگو حسبنا اللہ و نعم الوکیل, حسبنا اللہ و نعم الوکیل. اللہ تہاڈی زندگی 5 سٹار ہوٹل بنا دے گا. غربت دی اگ چوں کڈے گا, جھگڑیاں دی اگ چوں کڈے گا, شریکے دی اگ چوں کڈے گا, دشمناں دی اگ چوں کڈے گا. ویکھ لو حضرت ابراہیم نے وظیفہ پڑھیا سی نا, حسبی اللہ و نعم الوکیل. اللہ نے فرمایا یا نارو کونی برداً و سلاما, برداً و سلاما علی ابراہیم. اوے آگے تو بجھنا نہیں, تو 5 سٹار ہوٹل بننا ہے تے گلزار بننا ہے. دوجا وظیفہ پڑھ دے رہے آجے. جننے بھی پھنس جاؤ نا, رستے بند نے, بوئے بند نے, ڈاکٹراں لا علاج قرار دے دیتا ہے. اب بابیا تیرے تے منہ دی ہواڑ اللہ نو کستوری نالوں بھی چنگی لگ دیئے. جدو تو حسبنا اللہ و نعم الوکیل دلوں کیندا ہوئے گا, تیرا رب تیرے نال کنا پیار کردا ہوئے گا. جدو تو دلوں کہنا ہوئے گا نا, دوجا وظیفہ کیڑا, لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین. ترجمہ میں کرنا, پھر سبحان اللہ کہو, پہلے ترجمہ سنے ہو. لا الہ الا انتا, اللہ کمی ہو گئی ہے, غلطی ہو گئی ہے, اللہ غفلت ہو گئی ہے, پر ایک گل تے دس نا, پاک ربا تیری ذات بھی پاک ہے, تیری صفات بھی پاک نے, کمی تے میرے کو ہو گئی ہے, پر ایک گل مینوں دس, میں تیرا در چھڑ کے جاواں تے جاواں کتھے, تیرے تو سوا میرا ہے ہی کوئی نہیں. اے جے پیار محبت دیاں گلاں, اے جے جذبے دیاں گلاں. تے تیسرا وظیفہ, اے سردار وظیفہ جے تیجا وظیفہ, اے ہزاراں دی تعداد اندر پڑھو, ایک ایک تسبیح کرن دی لوڑ نہیں. تیسرا وظیفہ پتہ کیڑا ہے, فرش تو اللہ چکے گا تے عرشاں تے لے جائے گا. وظیفہ سنو, سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر. اے 4 کلمے روزے دی حالت اندر بہت زیادہ پڑھے ہو, انے فضائل جے, ہر شے اللہ تہاڈی جھولی جی سٹے گا. آخری 1 منٹ اندر 2 وظیفے سن لو. چوتھا وظیفہ, حضرت انس فرماندے نے, میں نبی علیہ الصلوۃ والسلام دی تقریباً 10 سال خدمت کیتی ہے. نبی علیہ السلام نو کئی لوگ بڑے دکھ دیندے سن, تکلیفاں دیندے سن. کس ویلے نبی علیہ السلام دا دل بوجھ بھی جاندا سی. ادھر ویکھیو, تھوڑے جے پریشان ہوندے سن, بیٹی دی قبر تے نہیں سن جاندے, چاچے حمزہ دی قبر تے نہیں سن جاندے, اور اپنے بیٹے دی قبر تے نہیں سن جاندے. دسو تہاڈے پاکستان دی کیڑی قبر ہے جڑی نبی دے چاچے دی قبر نالوں زیادہ برکت والی ہوئے, نبی دے پت دی قبر نالوں زیادہ برکت والی ہوئے. انس فرماندے نے, جدوں بھی نبی علیہ السلام بے چین ہوندے, ہائے ہائے ہائے, تے نبی علیہ السلام دا کی پڑھ دے, چوتھا وظیفہ, یا حیو یا قیوم برحمتک استغیث. زندہ رہنے والے, زندگی دینے والے, سنبھلنے والے, سنبھالنے والے, میں تواڈے کو مدد منگنا تے تانوں تواڈی رحمت دا واسطہ دے کے مدد منگنا. پنجواں وظیفہ سنو تے نماز کھڑی کر دیاں. میرے ویرو پڑھ دے رہا جے, حسبنا اللہ و نعم الوکیل, لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین. 100 گز رسا سرے تے گڑ, جڑا کہندا نا راسک صاحب جی میرے کو بہتے وظیفے نہیں پڑھے جاندے, بس 5 گلاں پلے بن لے, سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر. چوتھے نمبر تے یا حیو یا قیوم برحمتک استغیث تے ورحمتک نستغیث. نستغیث اندر بیوی بھی آ جائے
جائے گی, بچے بھی آ جان گے. تے آخری وظیفہ پنجواں پتہ کیڑا ہے؟ روزے رکھو, تراویاں پڑھو, روزی افطار کراؤ, رب رب کرو, مدرسے خرچ کرو, سب کچھ کرو, تے تکبر نہیں کرنا. اے نہیں سمجھنا میں پتہ نہیں کی بن گیا. پھر پنجویں نمبر تے پتہ کی کہنا ہے؟ لا حول ولا قوت الا باللہ. اللہ ساریاں طاقتاں تیریاں نے, میرے جائے گندے بندے نو تو توفیقاں دتیاں نے, میرے جائے ڈگے بندے تے اتنا کرم کر دیتا ہی, میرے جائے کمزور بندے نو اللہ دین دے چھڑے آئی, مدرسے تے دین دا پیار دے چھڑے آئی, دین والیاں دا پیار دے چھڑے آئی. اج دوستو میرے سینے ٹھنڈ پاؤ, پھر نماز کھڑی کراں, سانو چھلیاں دی لوڑ, ادھے بول دیو خیر, ڈرے ڈرے چھلیاں دی لوڑ, کڑیاں دی لوڑ, دھاگیاں دی لوڑ, اچھی بولو جعلی بابیاں دی لوڑ, سانو ایتھے بہ کے وظیفے کھڑن دی لوڑ. کیوں؟ سونا لب اپنے جدو کھولدا سی. اور جڑا وظیفہ میرے نبی پاک دیاں بلیاں نو لگ کے آیا ہے, وڈے تو وڈا بابا بھی کوئی وظیفہ بناوے, اچھی بولو نبی پاک دیاں بلیاں نو چھو کے آن والے وظیفے دا مقابلہ ہو سکدا؟ سونا لب اپنے جدو کھولدا سی, او تے رحمت موتی رولدا سی. جدا بولنا رب دا قرآن آیا, کائنات دا بن کے امام آیا, جیدی عظمت دی پہ تم گئی ہے, کل نبیاں دا سلطان آیا. لوکی پوج دے پیسن قبرانو, کچھ قبرانو کچھ حجرانو, اینا در در دیاں پجاریاں نو, سونا ایک در تے جھکانا آیا. تانوں نبی علیہ السلام نے لوارس نہیں چھڈیا. اے 5 وظیفے پڑھ دے رہا جے, عقیدہ توحید دا خیال کریا جے, حرام چھڈیا جے, فرزانہ پیار کریا جے, روزے قبول ہون گے, دین نہ جڑے رہا جے, دین سکھ دے رہا جے, دین داران دے جڑے دین دے چوکیدار نے انہاں نہ جڑے رہا جے, دین دے مرکزاں تے خرچ کر دے رہا جے, اور اس رمضان نو آخری سمجھ کے گزاریا جے. انشاءاللہ پھر تاڑے منہ چو ہواڑ بھی ہے گی نا. اللہ دے نبی نے فرمایا, اللہ فرما دے مینوں کستوری نالوں بھی بہت ہی چنگی لگدی ہے. سونی جی آمین کہہ دیو. اللہ رمضان دے عمرے نصیب فرما.